محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. صدق اللہ. حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے. درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. حضرات سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم جس عنوان نو اسی عرصہ 2 سال قبل 2020 ربیع الاول تو آغاز کیتا سی. لمحہ بلمحہ منزل بمنزل اج اسی خودی تکمیل دے مراحل تک پہنچ چکے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حجۃ الوداع تو فارغ ہو کے مدینے تشریف لے آئے. مدینے دے در و دیوار نظر آ رہے سن اور آپ فرما رہے سن آئبونا تائبونا عابدونا ساجدونا لربنا حامدون. آپ ایک کلمات کہندے مدینے اندر داخل ہو رہے سن. نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے آئے کادے واسطے کہ ہن آرام کرن نہیں بلکہ نئی جد و جہد دا آغاز کرن. آپ مدینے تشریف لے آئے. 10 ہجری مکمل ہو گئی. اگوں 11 ہجری دا آغاز ہو گیا. آپ نو خبر ملی کہ روم دا بادشاہ انہوں اپنے علاقے دے اندر اسلام دی دعوت پھیل دی گوارا نہیں. او دے علاقے اندر اگر کوئی مسلمان ہو جاندہ ہے تو سمجھو انہیں اپنی موت نو دعوت دے لئی ہے. وہ بہت تنگ کرتا ہے, پریشان کرتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 700 صحابہ اکرام دا لشکر تیار فرمایا اور یہ کمانڈر سربراہ امیر بنائے حضرت اسامہ بن زید
رضی اللہ تعالی عنہ یہ آپ دی زندگی مبارک دی آخری فوجی مہم میں حضرت اسامہ دی عمر بہت تھوڑی سی، اجے 9 عمر لڑکا سی، آپ نے انہوں کمانڈر بنایا، جرنیل بنایا، امیر لشکر بنایا۔ کچھ لوگوں نے اعتراض کیتا کہ اسامہ دی عمر تھوڑی ہے، تجربہ کار اور بڑی عمر دے صحابہ کرام وہ بھی لشکر سے شامل نے۔ تو آپ نے فرمایا اے دے تو پہلو میں دے باپ زید نو لشکر دا کمانڈر بنایا سی، لوکاں ادوں بھی اعتراض کیتے، حالانکہ وہ قیادت دا اہل سی اور مینوں زید نال بڑا ہی پیار سی، اور زید تو بعد مینوں دے بیٹے اسامہ نال بھی بڑا ہی پیار ہے، یہ میرے محبوب نے۔ جدو آپ نے یہ بات کہی صحابہ کرام جلدی اسامہ دی قیادت وچ جمع ہون لگ پے، لشکر تیار ہو گیا۔ آپ نے بلقا دے علاقے دار روم فلسطینی سرزمین نو روندن واسطے روانہ کیتا کہ جاؤ اس سرزمین نو اپنے قدماں دے نال روند کے آؤ، تاکہ پتہ لگے اسلام دی حیبت دا، اسلام دے غلبے دا پیغام ملے کہ جو اسلام قبول کرتے ہیں وہ تنہا نہیں، کلمہ پڑھنے والے لاوارث نہیں، بلکہ ریاست مدینہ ہر کلمہ پڑھنے والے دے نال ہے۔ لشکر تیار ہویا، آپ نے الوداع کیتا، مدینے تو 3 میل دور تقریباً لشکر گیا، مقام جرف تے اطلاع ملی کہ سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیمار ہو گئے نے اور بیماری بہت شدت اختیار کر گئی ہے۔ اس لشکر نے اتھے ہی قیام کیتا، پڑاؤ ڈالیا کہ کیڑا کو موبائل فون سن کے خیر خرید لیندے رہن۔ ہن جہاناں دے سردار کائنات دے پیر و مرشد جو انہاں دی دنیا بھی سی دین بھی سی، وہ اتنی سخت بیماری دے اندر نے، چلو کوئی خیر خیریت دی خبر آوے تو پھر اگے جاواں گے۔ لشکر اتھے رک گیا، بس رکیا ہی رہا۔ امام کائنات دی زندگی دے اندر یہ لشکر نو اگے جانا نصیب نہ ہویا، اور پھر یہ فوجی مہم سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی خلافت دی پہلی مہم قرار پائی۔ بہرحال اگو سفر دا مہینہ 11 ہجری نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر دے اندر ہی اس لشکر نو روانہ کیتا سی، تے سفر دے مہینے اندر ہی آپ میدان احد جتے غزوہ احد ہویا، احد پہاڑ دے دامن دے اندر اتھے تشریف لے گئے۔ آپ نے شہدائے احد واسطے رج کے دعاواں کیتیاں، اور اس طرح دعاواں کیتیاں جب آپ زندہ اور مردہ لوگاں دے کولوں رخصت ہو رہے ہیں، دعاواں کر کے تشریف لے آئے۔ پھر تھوڑے دنوں تو بعد سفر دے مہینے اندر ہی آپ ادھی رات اٹھے اور بقی قبرستان اندر تشریف لے گئے، انہاں واسطے دعاواں کیتیاں اور فرمایا اس وقت جو لوگاں دا حال ہے او دے مقابلے میں تانوں مبارک ہوئے، تسی انہاں نالوں بہتر جے۔ فتنے لین بنا کے آ رہے نے اور بعد وچ آن والا پہلے نالوں بہتا خطرناک ہے۔ پھر آپ نے فرمایا تانوں خوشخبری ہوئے، اِنَّا اِنشَاءَ بِكُمْ لَلَاحِقُونَ، اسی بھی بہت جلد تواڈے کول آن والے ہیں۔ آپ واپس تشریف لے آئے۔ سفر دے مہینے دا اختتام ہے، 29 سفر ہے۔ آپ ایک جنازے دے نال بقی تشریف لے گئے، جنازے تو فارغ ہو کے آپ واپس آئے۔ جدو واپس آئے تے رستے دے اندر ہی آپ نو سر درد شروع ہو گیا، اور اے ہوئی سر درد ہے جو آپ دی موت دا سبب بن گیا۔
اتھوں مرض الموت کا آغاز ہو گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ان ایام دے اندر جو آپ نے سفر دے ایام گزارے، اس کیفیت اندر رہے کہ گویا آپ دنیا تو رخصت ہونے والے نے، اور آپ دے آثار انجی محسوس ہو رہے نے، کیونکہ دین اسلام مکمل ہو گیا ہے اور دعوت اللہ دی مخلوق تک پہنچ گئی ہے۔ اس کم دا اختتام ہو گیا ہے، تکمیل ہو گئی ہے۔ جس مقصد واسطے، جس کم واسطے سونے نبی تشریف لے آئے سن، اور اے ایب آیت مبارکہ آپ دے مقصد دی تکمیل دا پیغام سی جو حجۃ الوداع دے موقع تے نازل ہوئی۔ کیڑی آیت؟ الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اے ایت آئی جد تو محسوس ہویا کہ آپ دنیا تو جان والے نے۔ پھر حجۃ الوداع دے موقع تے ایام تشریق دے اندر ایک اور سورہ مبارکہ آئی، بسم اللہ الرحمن الرحیم، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کئی معاملات ایسے جتوں محسوس ہوئے کہ آپ الوداع ہونے والے نے۔ سننا تے آنال پھر حجۃ الوداع دے موقع تے ہی امام کائنات نے کئی بار فرمایا سی کہ لوگوں میرے کولوں حج دے مسئلے پوچھ لو، میرے کولوں حج دے طریقے سکھ لو، تَعَلِّی لَا أَرَاكُمْ بَعْدَ عَامِی هَذَا۔ ہو سکتا ہے تسی اگلے سال حج کرنے واسطے آؤ، لیکن میں تانوں ویکھ نہیں سکاں گا، تہاڈی میری ملاقات نہیں ہو سکے گی۔ اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر رمضان دے اندر 10 دن دا اعتکاف کیا کرتے سی، لیکن آپ نے زندگی دے آخری رمضان دے اندر 20 دن دا اعتکاف کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ہر رمضان المبارک دے اندر جبریل امین قرآن دا ایک مرتبہ دور کیا کرتے سی، لیکن جو آپ دی زندگی دا آخری رمضان حضرت جبریل امین نے آپ دے نال 2 مرتبہ قرآن دا دور کیتا ہے۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو حجۃ الوداع تو واپس آئے، واپس آ کے آپ نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ یمن دا گورنر بنا کے روانہ کیتا۔ آپ نے حضرت معاذ نو تیار کیتا، کئی گلاں سمجھائیاں، نصیحتاں کیتیاں، وصیتاں کیتیاں، تبلیغ دے طریقے دسے، دعوت دین دا انداز سمجھایا۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت معاذ نو رخصت کیتا، مدینیوں آپ نال نکل پے، نال چل پے رخصت کرنے واسطے، گلاں باتاں کر رہے نے، نال نال چل دے جا رہے نے۔ جدو الوداع کرن لگے آپ نے فرمایا معاذ ہو سکتا ہے جدو تو یمن تو واپس مدینے آویں تیری میری ملاقات نہ ہو سکے۔ معاذ تو واپس آویں تینو تیرا پیر نظر نہ آوے، تیرے پیر دی قبر نظر آوے۔ آپ نے فرمایا معاذ ہو سکتا ہے جدو یمن تو واپس آویں
مدینے پہنچے تینوں آ کے میری قبر ویکھنی پوے۔ حضرت معاذ دیاں چیخاں نکل گئیاں، رون لگ پے، کہن لگے پیاریا میرا تے اگے ہی مدینہ چھڑ کے جان نوں دل نہیں سی کردا، اکیڑی گل سنا چھڑی جے، پر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حکم ہے۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ روانہ ہو گئے۔ انج دے کئی اثار دے کئی معاملات انج محسوس ہوئے کہ آپ دنیا تو جان والے نے۔ آخری گلاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جس مشن واسطے آئے، مشن پورا ہو گیا۔ آپ تو پہلوں سیدنا آدم علیہ السلام تو لگ کے کتنے انبیاء آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے محسوس کیتا اور ویکھیا۔ کائنات نو پتا ہے کہ کدھر گئے سب، آدم علیہ السلام، نوح علیہ السلام، ابراہیم علیہ السلام، موسیٰ علیہ السلام، یہ سارا سلسلہ جدو چلدا جو جا رہے آئے، یہ سارے منظر سامنے نے۔ ہویاں مدتاں ود کوئی آیا نہیں، پھیرا مڑ وطنا ول پایا نہیں۔ ہویاں مدتاں ود کوئی آیا نہیں، پھیرا مڑ وطنا ول پایا نہیں۔ کچھ پوچھیا تے حال سنایا نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ اور دسو حضرت ابراہیم کتے، موسیٰ بن عمران کلیم کتے، اور دسو ابراہیم خلیل کتے، موسیٰ بن عمران کلیم کتے، تے ساڑھے ہادی نبی کریم کتے۔ پڑھو لا الہ۔ اور جدوں یہ سلسلہ چلتا جو جا رہا ہے، اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں اعلان کروایا ہے۔ سونیاں کہہ دیں قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ سونیاں کہہ دیں قل ان صلاتی، بے شک میری نماز، و نسکی اور میری قربانی، و محیای اور میری زندگی، و مماتی اور میری ومماتی اور میری، کی ترجمہ کرو گے؟ ومماتی اور میری۔ کڈا عجیب فلسفہ ہے کہ ایک کہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم فوت ہوئے نے، یہ نبی پاک دی گستاخی ہے۔ کڈا عجیب فلسفہ ہے۔ اچھا اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم فوت نہیں ہوئے تو پھر کتھے نے؟ جرا مدینہ پاک اندر روضہ رسول ہے، قبر مبارک ہے، پھر وہ دے وچ کون ہے؟ اسی اپنے باپ نو، اپنی ماں نو، اپنے استاد نو زندہ قبر جو پاک ہوتے مٹی پا دینے۔ تے کیا صحابہ کرام جو امام کائنات دے اشارے تو اپنی جاناں وار دیندے سن، انہاں زندہ دوتے مٹی پا کے قبر بنا کے روزہ بنا دیتا ہے۔ کڑا عجیب فلسفہ ہے۔ قرآن کہہ رہی ہے، قرآن جنہوں اعتراض ہے وہ اس لفظ دا ترجمہ کرے، قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي۔ پاویں وہابی ہوئے، پاویں سنی ہوئے، دیوبندی ہوئے، بریلوی ہوئے، جس مولوی نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی موت تے اعتراض ہے، رب دا واسطہ جننے مرضی پیسے لے لوے، جنی مرضی کھیر کھا لوے، حلوہ کھا لوے، سوٹ لے لوے، جو لینا لے لوے، واما ماتی دا ترجمہ کر دوے۔ قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي۔
سونیا کہہ دے میری نماز، میری قربانی، میری زندگی اور میرا جینا اور میرا للہ رب العالمین، سب کچھ اللہ دی ذات واسطے۔ اور اللہ پاک نے ضابطہ بیان کیتا ہے، اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون۔ میں قربان جاواں، میں کی کراں گناہگار، میرے فقیر کول ہور تے کچھ نہیں۔ اللہ دا قرآن تے سونے نبی دا فرمان، رب دا قرآن پیش کر رہے ہیں۔ اللہ پاک نے فرمایا سونیا وما جعلنا لبشر من قبلک الخلد، تواڈے تو پہلا جتنے انسان دنیا تے آئے کوئی دنیا تے ہمیشہ نہیں رہا۔ اے میرے محبوب جی تواڈے بارے میرا حکم کیے افإن مت فهم الخالدون۔ امتا دا ترجمہ کیے اللہ دے قرآن دا ایک اور مقام، اللہ پاک نے فرمایا سونیا انکا میتن۔ اے رب دا قرآن میں کولوں نہیں لفظ جوڑ رہا، اے اللہ دی رحمت ہے کہ اللہ نے قرآن و حدیث دی دولت دے نال مینوں بادشاہ بنایا ہویا ہے۔ اللہ پاک نے فرمایا انکا میتن فإنہم میتون۔ قاری صاحب یہ تیئیاں پارا ہے، یہ تیئیاں پارے دی سیکنڈ لاسٹ آئے تھے، آخری آیت تو پہلی تیئیاں پارا۔ اور انکا میتون دا ترجمہ کرو یا کسی کو کروا کے دیو، میں تے فقیر ہاں، گناہگار ہاں، میں تے حق دا متلاشی ہاں، مینوں بھی خیر پاؤ۔ انکا میتون دا ترجمہ کیے اللہ پاک نے فرمایا سونیا انکا میتن وانہم میتون۔ سننا تے آنال نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے، آپ دا دنیا تے آنا بھی حق ہے، آپ دنیا تو گئے، دنیا تو جانا بھی حق ہے۔ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دا منکر ہے، ولادت دا منکر ہے، آقا دی ملاد دا منکر ہے، وہ بھی مسلمان نہیں۔ اور جو نبی پاک دی وفات دا منکر ہے وہ بھی مسلمان نہیں۔ آپ دا ملاد بھی حق ہے اور آپ دی وفات بھی بولو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم 29 سفر بقیع قبرستان چو جنازے تو فارغ ہو کے واپس آ رہے نے، رستے دے اندر سر درد شروع ہو گیا تے سر درد بڑی شدت اختیار کر گیا، اتنی تکلیف زیادہ ہے کہ نبی پاک نے درد دی وجہ تو سر تے کٹ کے پٹی بن لئیے، پٹی بنی ہے تے کر تشریف لے آئے۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ لیٹیاں نے، اماں جی عائشہ دے سر وچ درد ہو رہے آئے، محبت ہوئی نا، اماں جی عائشہ صدیقہ دے سر سے درد ہو رہے آئے، آپ کر تشریف لے آئے۔ آپ نے فرمایا عائشہ میرے سر اندر بڑی درد ہو رہی ہے۔ اماں جی فرما دیا نے محبوب جی میرے سر سے بھی بڑی درد ہو رہی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ اگر سر درد دے نال تیری موت ہو گئی، تو فوت ہو گئی، تینوں غسل میں آپ دیاں گا، تیرا جنازہ میں آپ پڑھاواں گا۔ کئی اب باپ پوچھ دے نے خامد بیوی نو یا بیوی خامد نو غسل دے سکتے نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ اگر تو میری زندگی جی فوت ہو گئی تینوں غسل تے جڑی گل شریعت جائز نہ ہوئے سونے نبی اپنی زبان تو کر سکتے۔ فرمایا عائشہ تینوں غسل میں دیاں گا،
تیرا جنازہ میں آپ پڑھاواں گا۔ حضرت عائشہ نے کیا نا سر درد ہو رہی ہے، آپ نے دل لگی کی تھی اپنی بیوی نال، تے پھر بیوی نے بھی دل لگی کی تھی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تکلیف ویکھی، درد ویکھیا تے دل لگی کی تھی، تکلیف دور کرن دی، آپ نو خوش کرن دی کوشش کی تھی۔ کہنے لگیاں سونیاں ہاں تسی تے چاہندے ہو کہ میں فوت ہو جاواں تے تسی مینوں دفن کر کے تے نویں شادی کرا لو، اس میرے حجرے دے اندر میری جگہ تے کوئی نویں بیوی لے آو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اپنی زوجہ محترمہ دے نال اے دل لگی ہوئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طبیعت زیادہ خراب ہو گئی، آپ نے سر تے پٹی بنی ہے، اینا تیز بخار کہ بخار دی حدت پٹی دے اتوں بھی محسوس ہوندی ہے، اس دے باوجود بیماری دے باوجود تکلیف دے باوجود نبی پاک صلی اللہ علیہ وسلم برابر مسجد نبوی دے اندر آندے رہے، صحابہ کرام نو نماز دی جماعت کرواندے رہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم برابر صحابہ کرام دی جماعت کرواندے رہے۔ اس طرح بیماری دے اندر مرض بڑھتا گیا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بخار بھی دو بندیاں دے برابر، اگر ایک بندے نو بخار 104 تے نبی پاک نو 208 سمجھ لو، اتنی بخار دی شدت تہاڈے تے میرے مرشد پاک ربیع الاول دے پہلے دن نے 11 ہجری ہے، ربیع الاول دا پہلا عشرہ ہے، اس شدت وچوں گزر رہے نے، اس تکلیف وچوں گزر رہے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم بیماری دے اندر نے اور مرض الموت دے اندر نے، آپ دی بیماری دی وجہ تو لشکر مدینے تو باہر رکیا ہوا ہے، صحابہ کرام مدینے دے اندر پریشان، اس طرح آپ نمازاں پڑھاندے رہے، آپ نے اپنی وفات تو 5 دن پہلوں 8 ربیع الاول 7 ربیع الاول بروز بدھ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح بخار دی شدت دے اندر مسجد پاک اندر تشریف لے آئے، آپ نے زور دی نماز تو بعد منبر تے بیٹھ کے سر تے پٹی بنی ہے تے صحابہ کرام نے خطبہ ارشاد فرمایا، آپ نے فرمایا میرے صحابہ لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیاء مساجد، اے میرے صحابہ اللہ یہود و نصارہ تے لعنت کرے، انہاں اپنے نبیاں دیاں قبراں نو مسجداں بنا لیا، سجدہ گاہ بنا لیا۔ آپ نے فرمایا اللہم لا تجعل قبری وثنا یعبد، یا اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بناویں، اللہ میری قبر نو عبادت دے، میری قبر دے تے عبادت نہ ہوئے، سجدے نہ ہون، میری قبر نو سجدہ گاہ نہ بناویں۔ اگر آج نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر محفوظ ہے، اوتے سجدے نہیں ہوندے، چادراں نہیں چڑھدیاں، شرک نہیں ہوندا، تے فقط نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعا ہے، اے آپ دی دعا دا ثمر ہے۔ اور کون ہو سکتی ہے سعودی گورنمنٹ اگر نبی پاک دی دعا نہ ہوئے، نہ سعودی گورنمنٹ والے دنیا تو تگڑے نے نہ ڈاڈے نے، سن لو تے اندر اے فقط میرے مصطفیٰ دی دعا پاک دا نتیجہ ہے کہ آپ دی قبر آپ دا روضہ مبارک آج تک محفوظ ہے، وہ سجدہ گاہ نہیں بنیا، شرک دا اڈا نہیں بنیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر فرمایا اے میرے صحابہ انصار دے معاملے کے اندر اللہ کو ڈر جیو، انصاریوں نے جنہاں اپنے حقوق پورے ادا کر دیتے نے لیکن انہاں دے حقوق باقی رہ گئے نے، انہاں ذمہ داریاں پوریاں کر دیتیاں نے پر انہاں دے حقوق پورے رہ گئے نے، ایستا ایستا انصار کٹتے جان گے، انہاں دے نیکوکاراں دی عزت کریو، اگر کوئی خطا کار ہوئے او دے تو درگزر کریو۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ اللہ پاک نے اپنی مخلوق وچوں ایک بندے نے اختیار دیتا ہے، وہ چاہے تے اپنے رب کول چلا جاوے، چاہے تے دنیا تے رہ پوے،
دنیا دیاں زیب و زینتاں تے عیش و عشرت اختیار کر لوے، پر اس بندے نے اپنے رب کو جان دا فیصلہ کر لیا ہے۔ جدوں نبی پاک صلی اللہ علیہ ایک گل کہی، حضرت ابو بکر صدیق دیاں مجمع وچوں چیخاں نکل گئیاں، رون لگ پے، کہنے نے سونیا اسی اپنے ماں باپ سمیت توڑے تو قربان۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ کہنے نے اساں ویکھ کے آکیا اس بڑھے بابے نو کی ہو گیا ہے؟ نبی پاک نے فرمایا ہے اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے دنیا تے روے یا رب کول جاوے۔ کسے بندے دی گل کی دیئے تے اے بابا کیوں رون لگ پیا ہے؟ ابو سعید خدری فرماندے نے چند دن تو بعد پھر سانوں پتہ لگا ابو بکر صدیق کیوں روندا سی، پھر پتہ لگا وہ ہستی کون ہے جنہوں اللہ نے دنیا تے اختیار دیتا ہے۔ سانو یقین ہو گیا پیغمبر دی امت دا سب تو بڑا عالم ابو بکر صدیق۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منبر تے بیٹھیاں حضرت ابو بکر دی تعریف کی تھی، آپ نے فرمایا میں دنیا تے ساریاں دے احسانات دا بدلہ چکا دیتا ہے، صرف ابو بکر دے احسان باقی رہ گئے نے، اے دے احسانات دا بدلہ ہن اللہ ہی دے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ مسجد نبوی والے کھلن والے سارے دروازے بند کر دیو سوائے ابو بکر صدیق دے دروازے دے، اے دا دروازہ کھلا رہن دیو باقی سارے دروازے بند کر دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اور صحابہ کرام نو نصیحتاں وصیتاں فرمائیاں اور آپ اپنے گھر تشریف لے گئے۔ آپ برابر اپنیاں ساری بیویاں دے کر واری واری دن گزار رہے نے۔ آپ نے فرمایا آج میری کدھر واری ہے، آج میری کدھر واری ہے؟ آپ ام المومنین سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا دے کرنے آپ نے فرمایا ہن میری کدھر واری ہے؟ ازواج مطہرات سمجھ گئیاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم حجرہ عائشہ صدیقہ میں جانا چاہتے نے، ساریاں اجازت دے دیتی، پیاریا جدھر دل کردہ جے ادھر رہو۔ سونا نبی زندگی دے آخری ایام دے اندر اگر شادیاں ایک تو زیادہ نے دے عدل قائم ہے، انصاف قائم ہے، دو دو چار چار شادیاں کر کے ایک دے نال رہن والے ہو، باقیاں نال ظلم کرن والے ہو۔ سیرت مصطفیٰ دا پیغام آپ نے اپنی بیویاں کولوں اجازت لئی ہے، انہاں اجازت دیتی۔ آپ نے اپنے چچا دے بیٹے فضل بن عباس دے کندھے تے ہاتھ رکھیا تے چچا دے بیٹے علی بن ابی طالب دے کندھے تے ہاتھ رکھیا، دوواں دے سہارے دے نال حجرہ عائشہ صدیقہ وال جا رہے نے تے کمزوری کنی ہے، آپ دے جسم آپ دے قدم مبارک زمین دے اتے رگڑ دے جاندے نے، لکیراں بناؤں دے جاندے نے، کسیڑ دے جاندے نے۔ ہائے میرے اللہ اے کیڑے قدم مبارک، اے او قدم جو ویچ نفلان دے او ساری رات وے آوے قدم مبارک چلن تو آجز آگئے، ایک کڑے قدم جو اللہ دے سامنے ساری ساری رات کھلوتے رہیں دے، رب نو کہنا پہندہ یا ایوہ المزمل قم اللیلہ الا قلیلا نصفہو اوینکس منو قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اے یو قدم جو وچ نفلان دے وہ ساری رات وے آوے، سونی صورت جو سجدے اندر ہنجواں بارش پاوے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم حجرہ عائشہ صدیقہ دے اندر چلے گئے، اوتھے لیٹ گئے، باقی دے ایام ایسے حجرے دے اندر گزارے۔ 7 ربیع الاول بروز بدھ گزریا، 8 ربیع الاول بروز جمعرات،
11 ہجری 8 ربیع الاول جمعرات آپ مغرب تک مسجد نبوی دے اندر آئے. مغرب دی نماز آپ نے صحابہ نو جماعت نال پڑھائی ہے. بخار دیاں سختیاں تے بخار دی شدت اور بڑھتی جا رہی ہے. مغرب دی نماز پڑھا کے چلے گئے. عشاء دا وقت ہویا, اذان ہو گئی. آپ نماز واسطے اٹھ نہ سکے. آپ نو بے ہوشی دا عالم ہے. جدوں ہوش آیا آپ نے پوچھیا اصل الناس, کیا لوکاں نماز پڑھ لئی ہے؟ اماں جی فرماندیاں نے نہیں, تہاڈا انتظار کر رہے نے. نبی پاک نے فرمایا پھر میرے اوتے ٹھنڈا پانی بہاؤ, میرے اوتے ٹھنڈا پانی بہاؤ. ہن بھی کوئی زیادہ بیمار ہوئے تے ڈاکٹر کہندے نے پانی دیاں پٹیاں کرو. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حکمت والا فرمان ہے. نبی پاک نے فرمایا میرے تے ٹھنڈا پانی بہاؤ. اماں جی حفصہ رضی اللہ تعالی عنہا دے ٹپ دے اندر نبی پاک نو بٹھا کے آپ دیاں زواج مطہرات نے پانی والے مشکیزے آپ دے جسم اتے بائے. جسم مبارک ٹھنڈا ہویا, کچھ افاقہ ہویا. آپ اٹھ کے نماز واسطے جان لگے, پھر بے ہوش ہو گئے. جدوں ہوش آئی تے پھر پوچھیا اصل الناس, کیا لوکاں نماز پڑھ لئی ہے؟ نہیں سونیا, تہاڈا انتظار ہے. آپ نے فرمایا میرے تے پانی بہاؤ. پھر غسل کرایا, اٹھ کے آن لگے, پھر بے ہوش ہو گئے. تیسری مرتبہ پھر انجی ہویا. پھر نبی پاک نے فرمایا مرو ابا بکرن فلیصلی بالناس, ابو بکر نو کہہ دیو کہ لوکاں نو نماز پڑھاوے. ام المومنین سیدہ عائشہ سلام اللہ علیہا عرض کر دیاں نے محبوب جی میرا ابو نرم دل والا رقیق القلب ہے, تہاڈا خالی مصلا ویکھ کے میرے ابو کولوں مصلے تے کھڑیاں نہیں ہویا جانا. عمر نو کہہ دیو نماز پڑھا دوے. نبی پاک نے فرمایا میرے نال یوسف علیہ السلام والیاں عورتاں دا معاملہ نہ کرو. مرو ابا بکرن فلیصلی بالناس, رب بھی تے رب دا رسول بھی اس مسلے دے اتے ابو بکر تو علاوہ کسے نو گوارا نہیں کردا. مرو ابا بکرن وَلْيُصَلِّ بِالنَّاسِ, ابو بکر نو آکھو کہ لوکاں نو نماز پڑھائے. 8 ربیع الاول بروز جمعرات عشاء دی نماز, وہ پہلی نماز جو ابو بکر صدیق نے محبوب دی زندگی دے اندر آپ دے مصلے تے آپ دی امت نو پڑھائی. اگلا دن 9 ربیع الاول بروز جمعہ اسی طرح گزر گیا. اگوں 10 ربیع الاول بروز ہفتہ دوپہر دا وقت ہے. آپ نے فرمایا میں اپنیاں بیویاں نو مینوں غسل دیو. خدا نے ٹھنڈے پانی نال غسل دیتا. آپ نو افاقہ ہویا. آپ نے 2 صحابہ دے کندھیاں تے ہاتھ رکھے تے مسجد زہر دی نماز دا وقت ہے. 10 ربیع الاول تے بروز ہفتہ مسجد دے اندر داخل ہوئے. ابو بکر صدیق پیغمبر دے حکم تے صحابہ نو جماعت کرا رہے سن. جدوں آپ مسجد دے اندر داخل ہوئے ابو بکر صدیق نو پیغمبر دی خوشبو محسوس ہو گئی. مصلے تو پیچھے ہٹن لگے. امام کائنات پہنچ گئے. آپ نے کندھے تے ہاتھ رکھیا, فرمایا ابو بکر اپنی جگہ تے کھڑا رہ. ابو بکر مصلے تے کھڑے نے. امام کائنات ابو بکر دی کھبی سیڑ تے نال آ کے بیٹھ گئے. کھڑیاں نہیں ہویا جاندہ. ابو بکر صدیق سجے پاسے نال کھڑے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جماعت کروانی شروع کی تھی. بخار دی وجہ تو, مرض دی وجہ تو آواز دے اندر بڑی کمزوری ہے. نبی پاک امامت کروا رہے نے ابو بکر دی. ابو بکر امامت کروا رہے نے پیغمبر دی امت دی. نبی پاک صلی اللہ علیہ وسلم خود اپنے ہتھی ابو بکر صدیق نو اپنی امت دا امام بنایا ہے. آپ نے زہر دی نماز تو بعد صحابہ نے سہارا دیتا تے منبر تے بیٹھ گئے. ہفتے دا دن 10 ربیع الاول آپ نے فرمایا میرے صحابہ اگر میرے کولوں کوئی وعدہ کاٹھا ہو گیا ہوئے, میں تھوڑے اندر اتنا عرصہ گزارے آئے, اتنی زندگی گزاری ہے, میرے کولوں کسے نال زیادتی ہو گئی ہوئے, میں بدلہ دین نو تیار.
سیرت سننے والوں، سیرت دا پیغام اپنے سکیاں بھیڑاں بھراواں نوں آندے ہو میں معافی منگا، ساری کائنات دے مرشد نے پیغام کی دیتا ہے، اگر کسی نال وعدہ گھاٹا ہو گیا ہوئے تے بدلہ لے لو، میں بدلہ دین نو تیار۔ ایک صحابی کھڑا ہویا، تساں مینوں چھڑی ماری سی، میں بدلہ لینا ہے۔ صحابہ کرام پریشان، نبی پاک تے بخار دیاں شدتاں نے ایکڑے پاسے تر پہ آئے، آپ نے فرمایا آجا اتھے ہی میرے کو بدلہ لے لا، محمد بھی اگے جا کے بدلہ نہیں دے سکتا۔ اتھے تسی کسے نال ظلم کرو تو جو تانوں آکھے کہ یار میں تاڑے تو مارا ہوں، اچھا تینوں اللہ ہی پوچھے گا، تو کئی بے وقوف پتہ کیا اندے نے اچھا پر پوچھ لوے ویکھی جائے گی جڑی ہوئے گی۔ جڑا معاملہ اللہ تے سوڑ دوے نا اتھے مڑ کے دے پیر پھڑ لیا کرو، او بھائی اتھے ہی لے لا جو جڑا بدلہ لینا ہی، میں رب دے سامنے جواب نہیں دے سکتا۔ سونا نبی کہہ رہے نے ساڑھی کی حیثیت ہے۔ صحابی اگے بڑیا سونیا تو چھڑی ماری سی، لے چھڑی پکڑ لے، میرے جسم تے قمیض کوئی نہیں سی، قمیض اٹھائی جسم نال چمٹ گیا، کہندا بدلہ کی لینا ہے، دل دی حضرت سی، سونے نبی دے بدل نال چمٹ جاؤں گا، بوسا لواں گا، اللہ جہنم دی آگ حرام کر دے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو اور نصیحتاں وصیتاں فرمائیاں، غلاماں دے معاملے دے اندر، نماز دے معاملے دے اندر، انصار دے معاملے دے اندر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر تشریف لے گئے، اگلا دن 11 ربیع الاول بروز اتوار، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ویکھیا گھر دے اندر 7 دینار سارے صدقہ کر دیتے، اپنے غلام سارے آزاد کر دیتے، اپنے جنگی ہتھیار صحابہ کرام نو تحفے دے دیتے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جویں اپنے معاملات خود اپنے ہتھیں پورے کر رہے نے۔ اگلا دن ہویا 12 ربیع الاول بروز سوموار، فجر دی نماز دا وقت ہے، حضرت ابو بکر صدیق جماعت کروا رہے نے، 11 ہجری 12 ربیع الاول بروز سوموار فجر دی نماز دا وقت ہے۔ آپ نے ویکھیا مسجد دے اندر آواز آئی کہ جماعت کھڑی ہو گئی ہے، آپ نے حجرہ عائشہ صدیقہ دی کھڑکی تو پردہ پیچھے کیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا ابو بکر صدیق اگے کھڑے نے، اہل بیت آل رسول صحابہ کرام پیغمبر دی امت پیچھے کھڑی ہے۔ آپ نے فرمایا اللہ تیرا شکر ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم خوش ہو گئے، اللہ نے میرے جیندیاں جی میری امت نو ایک امام تے جمع کر دیتا ہے۔ اے آپ دی زندگی دی آخری نماز اور ابو بکر صدیق دی مصلی رسول تے 17ویں نماز، نبی پاک دی زندگی دے اندر 17 نمازاں پڑھائیں۔ جدوں آپ نے صحابہ دی جماعت نو ویکھیا، چہرے دیاں کرنا، چہرے دیاں روشنیاں مسجد نبوی اندر پئیاں، صحابہ کرام اندر ہلچل مچ گئی، سمجھے کہ سونے محبوب مسجد وچ آن والے نے، قریب سی کہ صحابہ کرام صفاں توڑ دیندے، پیغمبر دا حسن ویکھن واسطے، پیغمبر دا جمال ویکھن واسطے، آپ نے پردہ نیچے گرا دیتا۔ ہائے میرے اللہ، حضرت انس فرماندے نے آپ کھڑکی دے وچوں ویکھ رہے سن، انج لگدا سی کہ انہو ورقۃ مصحف، انج لگدا سی جویں ریل دے وچ رب دا قرآن کھلیا پیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے حسن و جمال، تاں میں کہنا اے حسن جد چلیا جامدا نہیں تے بدر منیر نہ آکھاں تے کی آکھاں، تبلیغ وچ اس بشیر تائیں میں نذیر نہ آکھاں تے کی آکھاں، کمبل
ਭੈਣ ਵਿੱਚ ਗਰੀਬਾਂ ਦੇ ਵਿੱਚ ਬੈਂਦਾ ਫਿਰ ਫਕੀਰ ਨਾ ਆਖਾਂ ਤੇ ਕੀ ਆਖਾਂ ਸਮਝਾਮ ਜਦੋਂ ਹੱਕ ਦਾ ਰਾਹ ਦੱਸਦਾ ਏ ਫਿਰ ਸੱਚਾ ਪੀਰ ਨਾ ਆਖਾਂ ਤੇ ਕੀ ਆਖਾਂ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पर्दा नीचे कीता सहाबा इकराम ने नमाज पढ़ लई नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फजर तो बाद जरा दिन रोशन होया आपने फरमाया मेरी बेटी नु बुलाओ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी बेटी आप दी लाडली बेटी सैयदा फातिमा ज़हरा चलियां आ रही ने इंज चलदियां ने जिवें इमामे कायनात चलदे ने बाप ते बेटी दी तोर एक जैसी है सैयदा फातिमा तशरीफ ले आईयां अज़वाजे मुतहरात बैठियां होईयां ने नबी पाक ने फरमाया फातिमा तेरियां मावां बैठियां ने जरा कन मेरे करीब कर सैयदा फातिमा ने कन नबी पाक दे मुंह दे करीब कीता नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कन विच गल आखी सैयदा फातिमा दियां चीखां निकल गईयां रोन लग पईयां ज़ारो कितार आंसू जारी हो गए फिर आपने दूसरे कान विच एक गल कही ते सैयदा मुस्कुरा पईयां बाप दे अंदर उम्मुल मोमिनीन सैयदा आयशा ने पूछया बेटीए तेरे बाप ने की किया सी कहन लगियां अम्मा जी ए राज है अगर दसना हुंदा ते मेरे अबू कन विच ना कहंदे ए राज है जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो तशरीफ ले गए फिर अम्मा जी ने पूछया ते सैयदा कहंदियां ने अम्मा जी पहलों जदों मैं कन अपने अबू दे मुंह दे करीब कीता मेरे अबू ने आखिया फातिमा हुण तेरियां मेरियां जुदाइयां पैण वालियां असी अपने बाप तोड़िए साढ़े दिल की की कफियत हुंदी है जरा महसूस करो सैयदा फातिमा दा अब्बू कोई आम अब्बू नहीं बल्कि सारे जहाना दा सरदार है और सैयदा फातिमा दे दिल की की कफियत होएगी सैयदा फातिमा दा भरा भी कोई नहीं बहन भी कोई नहीं सकी अम्मी खदीजा भी दुनिया तो चली गई है ए वो अब्बू है जिन्हें अब्बू दा प्यार भी दिता है अम्मी दा प्यार भी दिता है बेटा तेरी मेरी जुदाई होने वाली है ते दूसरे कन में अब्बू ने आखिया बेटा परेशान ना हो मेरे खानदान चो सब तो पहले तेरी मेरी मुलाकात होएगी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सैयदा फातिमा नु रुखसत कीता बेटा जाओ साहबा इकराम आ रहे ने हसनो हुसैन नु बुलाया उन्हां दा मुंह चुमिया मत्था चुमिया प्यार कीता नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खैर दी वसीयत की थी अज़वाजे मुतहरात नु बिठाया उन्होंने नसीहत वसीयत की थी सहाबा इकराम आए आपने फरमाया अस्सलात अस्सलात मा मलकत ऐमानुकुम ए मेरे सहाबा नमाज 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 दा ख्याल रखियो अपने मतहता ते जुल्म ना करियो गुलामां नाल नौकरां नाल हुस्ने सलूक करियो हथ बन के तेनू कवांगा भावें तू वहाबी सुन्नी देवबंदी बरेलवी कुछ भी है जिन्ने पैगंबर दा कलमा पढ़िया है अल्लाह दी कसम दिलों पैगंबर नाल मुहब्बत करदा है मैं किसी दी मुहब्बत विच शक नहीं करदा लेकिन तेरे अगे गुजारिश करांगा चंडियां ला ते भावें ना ला तेरी
تیری مرضی ہے، لیٹاں لا تے پاویں نہ لا تیری مرضی ہے، بازار سجا تے پاویں نہ سجا تیری مرضی ہے، میں تینوں کچھ نہیں کہندا، پر اللہ دا واسطہ ہے نبی پاک نے دنیا تو جاندے ہاں جو آخری الفاظ فرمائے امت واسطے، الصلاۃ الصلاۃ، میرے صحابہ نماز نہ چھڑے ہو، نماز دا خیال رکھے ہو۔ جس پیغمبر نے اپنی بیماری دی شدت دے اندر بھی نماز نہیں چھڑی، تو چنڈیاں لا، لیٹاں لا، تو بازار سجا، اللہ دی قسم ہے میرے پیغمبر نے قیامت نو بازار نہیں ویکھنے، تواڈے کردار ویکھنے نے۔ جنی محنت بازار تے کر دے ہو، کردار تے کرو، اپنا کردار سجاؤ، کردار سونا بناؤ۔ اے 12 ربیع الاول، 12 ربیع الاول، اللہ دی قسم کسے دا یار فوت ہو جائے، او دی وفات والے دن او بھی کوئی ایک لمحے واسطے صدمے میں جوندا ہے کہ میرا یار فوت ہو گیا۔ توڑے ابو فوت ہو جان، صدمے چوں نجے نکل دے، توڑیاں امیاں فوت ہو جان، قبر وچ جان تک اے صدمے نال رکھ دے ہو۔ اللہ دی قسم توڑا کوئی بیٹی بیٹا فوت ہو جائے، مرن تک صدمے نو نجے پول دے، اپنے پراواں تے بہناں نو اور خوشی دے غمی دے موقع تے یاد رکھ دے ہو۔ ایک سیدہ فاطمہ دا ابو ہی او ہستی رہ گئی ہے جدی وفات دا کسے نو صدمہ نہیں، جدے دنیا تو جان دا کسے نو دکھ نہیں۔ اللہ دی قسم ہے توڑے والدین دنیا تو چلے جان، مرد دم تک صدمے نو نجے پول دے، تے فاطمہ دے ابو دے صدمے نو کون یاد رکھے، فاطمہ دے غم نو کون یاد رکھے۔ ہائے میرے اللہ، اپنے پہنوں پراواں نو ہر سال عرس مناؤں دے ہو تے سال بعد ختم دماؤں دے ہو، او دیاں مرگاں تے فوتگیاں نو یاد رکھ دے ہو۔ ہائے میرے اللہ، شیمہ دے ویر دا دنیا تو جانا انو کون یاد رکھے، سیدہ عائشہ تے حفصہ دے سہاگ دا دنیا تو جانا انو کون یاد رکھے گا۔ وہابی تے سنی تے دیوبندی تے بریلوی سارے جے جشن وچ بہ جاؤ گے تے نبی پاک دے دنیا تو جان والے دن نو کون یاد رکھے گا۔ ہائے میرے اللہ، توڑے تے میرے مرشد 12 ربیع الاول، 12 ربیع الاول بروز سوموار دنیا تو چلے گئے۔ اے او مسئلہ ہے جدے تے نہ کسے وہابی سنی دیوبندی بریلوی شیعہ کسے بھی مسلک دے بندے نو کوئی اختلاف نہیں۔ جنوں پوچھو سونا نبی کدوں دنیا تو گئے، 12 ربیع الاول نو فوت ہوئے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم ذرا کو دن چڑھیا تے نزادہ عالم شروع ہو گیا۔ اماں جی فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم میری گود دے اندر آپ دا سر مبارک میرے سینے نہ لگائے، میری گود دے اندر نے نزادہ عالم شروع ہو گیا ہے۔ پانی دا پیالہ پیا ہے، ہاتھ ڈبو کے دے چہرے تے پھیر دینے، میں معوضات تے آپ دے کو یاد کیتے ہوئے دم پڑھ پڑھ کے پھوکا مارنیاں تے برکت واسطے پیغمبر دا ہاتھ جسم تے پھیرنیاں۔ میرے محبوب نے میرا ہاتھ پکڑ لیا، کہنے لگے عائشہ دماں دے ویلے لنگ گئے نے، دماں دے ویلے لنگ گئے نے۔ اماں جی فرماندیاں نے میرا برا عبد الرحمن آیا، ہاتھ وچ مسواک پکڑی ہے، میرے محبوب بار بار عبد الرحمن وال ویکھن، میں سمجھ گئی مسواک کرنا چاہتے نے، میں مسواک لے کے پیش کی تھی، سونے نبی کولوں کمزوری دی وجہ تو چبائی نہ گئی، میں اپنے دنداں دے نال منہ وچ لے کے چبا کے پھر پیش کی تھی تے نبی پاک نے مسواک کی تھی۔ اماں جی فرماندیاں نے یہ اللہ دا شکر ہے، اللہ پاک نے ان اللہ جمع بین ریکی و ریکاؤ، دنیا تو جاندیاں جاندیاں میرے تے نبی پاک دے لعاب تھوک نو کٹھیاں کر دیتا ہے۔ پھر اماں جی فرماندیاں نے میری خوش قسمتی ہے کہ فی یومی و فی لیلی بین ساری و ناری، او دن بھی میرا سی، واری بھی میری سی، گود
قامت بھی میری سی سینہ بھی میرا سی تے میرے محبوب میری واری وچ میرے گھر وچ میری گود وچ میرے سینے نہ ٹیک لا کے بیٹھے نے مسواک ختم ہوئی تے نزا دا عالم ہے آپ نے اپنی انگلی آسمان وال اٹھائی آپ نے فرمایا اللہم اغفر لی ورحمنی اللہم بالرفیق الاعلی مع النبیین والصدیقین والشہداء والصالحین اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی آپ دا ہاتھ ایستا ایستا نیچے آن لگ پیا ہاتھ نیچے آ گیا اکھاں بند ہو گئیاں اماں جی فرماندیاں نے میری جیغ نکل گئی عائشہ تیرا سہاگ دنیا تو چلا گیا ہے عائشہ تیری دنیا اندھیر ہو گئی ہے اے 12 ربیع الاول بروز سوموار دا دینے اور جو میں بیان کیتا ہے اس بیان تے اللہ دے فضل و کرم نال پوری امت دے وچوں کسے اور اختلاف نہیں لیکن اے گلاں کون بیان کرے تے کون یاد رکھے سونے نبی صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے دنیا تے آنا حق کے پھر آپ ایک دن دنیا تو تشریف لے گئے دنیا تو تشریف لے جانا بھی حق کے آپ دی زندگی مبارک 63 سال پوری ہو گئی اور آپ اپنے اللہ دے پاس چلے گئے آپ دی عمر مبارک کتنی ہے کتنی ہے پچھلے سال بھی آندے سو 63 سال ہے اس تو پچھلے سال بھی آندے سو 63 سال ہے میں تقریباً اس مسجد سے تو 12-13 سال تو پوچھ رہے ہیں کہ آپ دی عمر مبارک کنی سی جے زندہ نے تے پھر 63 تو اگے کیوں نہیں ود دی جے زندہ نے تے پھر 63 تو اگے کیوں نہیں ود دی جے 63 ہے یہ مطلب آپ دنیا تو اور مدینہ پاک دے اندر اج بھی آرام فرما رہے ہیں تے اس سے وجہ تو سانو مدینے دی محبت ہے حالانکہ حج کتے ہوندا ہے عمرہ کتے ہوندا ہے تے پھر بھی سانو مدینے دی کھچے کیوں کھچے ہائے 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 اوتے ساڈی جند جان آرام فرما رہی ہے پھر بھی سانو مدینے دی کھچے کیونکہ اوتے سارا مرشد اور پیر آرام فرما رہا ہے حالانکہ مدینے حج عمرہ ہوندا حج عمرہ کتے ہوندا ہے اساں سیرت بیان کیتی ہے نا ساری سنی ہے اللہ اے اللہ دا شکر ہے کہ اللہ نے مینوں توفیق دیتی ہے کہ میں جمعہ دے اندر اس مضمون نو مکمل کیتا ہے اللہ اس سیرت سنن سنان دے بدلے سانو مکے مدینے دیاں زیارتاں کرا دے اللہ بار بار حج عمرے دی سعادت نصیب فرما اللہ سیرت سنن سنان دے بدلے آپ دی سیرت سننا بھی ثواب ہے سنانا بھی ثواب ہے کئی ایسے خوش نصیب نے جو شروع تو آخر تک نال چل دے رہے کئی ویچ ویچ آندے رہے کئی اج آخری جمعے اندر شریک نے کئی شروع تے نال سن ہون نال نہیں جدن میں سیرت شروع کیتی سی پہلے جمعے تو اس دن میرے ابو جی بھی آئے سن جمعہ پڑھن ہجرت تک نال رہے مدینے تک ہن وہ بھی موجود نہیں اللہ سیرت بیان کیتے ہیں سیرت سنے جے ثواب ملتا ہے اور یقیناً ثواب ملتا ہے اللہ کسے سیرت دا ایک جمعہ بھی سنے آئے شروع تو سنے نے آخر تو سنے نے نال رہے نے اللہ سیرت سنن والے ایتھے آ کے سن دے رہے موبائل تے سن دے رہے یوٹیوب تے سن دے رہے بعد اندر سن دے رہے اللہ ہر سنن سنان والے نو ہر سنن سنان والے نو اللہ جنت الفردوس دا داخلہ نصیب کرتے اللہ پیغمبر دا ساتھ نصیب کر دے پیغمبر دے ہتھوں حوض کوثر دا جام نصیب کر دے اللہ جڑے موجود نے مرن تو پہلوں پیغمبر دا دیدار ضرور کروا دے اللہ ساڈا خاتمہ ایمان تے کر دے
تے مکے مدینے دی پھر محبت ہے ہی ہے نا، تے تاں میں محبت نال کہنا پہلوں بیت اللہ میں جاواں گا، رو رو کے رب نو مناواں گا۔ جانا ہے نا انشاءاللہ، جانا ہی جانا، کیوں نہیں جانا؟ پہلوں بیت اللہ میں جاواں گا، رو رو کے رب نو مناواں گا، زندگی دے پاپ بخشاواں گا، جدوں ویکھاں مکے دے بازاراں نو، میں بول بول شہر مدینے دی، کی کراں میں انہاں گلزاراں نو، ربا لے چل شہر مدینے نو، جا کے ویکھاں باغ بہاراں نو۔ اچھی کہہ دیو پھر کراں میں تیاری مدینے دی، اگ بجھ جائے سڑتے سینے دی، دلوں حسد تے بغض کینے دی، جدوں ویکھاں باغن ساراں نو، میں بل بل شہر مدینے دی، کی کراں میں انہاں گلزاراں نو، ربا لے چل شہر مدینے نو، جا کے ویکھاں باغ بہاراں نو، اکھاں نال وخا مولا سانو اکھاں نال، سانو اکھاں نال وخا مولا، جتھے ستا ہے علامہ جا مولا۔ اجے آندے ہو مدینے دی محبت اللہ دی قسمے، پاویں ہر جمرہ مکے ہوندا ہے پر ساڈا دل کرتا ہے سانو موت آئے تے پیغمبر تے شہر مدینے وچ آئے۔ اور ساڈے قائد علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے ایہو منگیا ہے، اللہ پاک نے ایہو کچھ عطا کر دیتا ہے، سانو اکھاں نال وخا مولا، جتھے ستا ہے علامہ جا مولا، سانو شہر مدینے دا چا مولا، آسی طرز دیاں اکھاں دیداراں نو، میں بل بل شہر مدینے دی، کی کراں میں انہاں گلزاراں نو، او شہر مدینہ رنگ لائے، جتھے نبی کریم دا بنگلہ ہے۔ ساڈا نبی پیدا مکے چ ہویا ہے تے وفات تے مدینے چ سو گیا ہے، تے ساڈا بھی اوتھے ہی مر کھب جان نو، ہائے میرے اللہ نے ٹائم بہت ہو جانا، ہن ایتھے ہی رہن دیو۔ او شہر مدینہ رنگ لائے، جتھے نبی کریم دا بنگلہ ہے، اس بنگلے وچ ایک جنگل آئے، سارے شوق نال ویکھن انہاں تاراں نو، میں بل بل شہر مدینے دی، کی کراں میں انہاں گلزاراں نو، ربا لے چل شہر مدینے نو، جا کے ویکھاں باغ بہاراں نو۔ اللہ کا شکر ہے کہ اللہ پاک نے عنوان مکمل کروا دیتا ہے، باقی بعد دا سلسلہ آپ دی وفات تو بعد دے معاملات انشاءاللہ اگلے جمعے بیان کران گے، اگے جو تسلسل ہویا انشاءاللہ کوشش کران گے کہ اگلیاں باتاں تھوڑے سامنے بیان کر دئیے۔ باقی سیرت ولادت تو لگ کے وفات تک آج 86 جمعے ہو گئے نے، 87 الحمدللہ 87 جمعے، کنے 87 جمعے انشاءاللہ یہ محفوظ نے۔ اللہ پاک اس عنوان نو میرے واسطے، میرے والدین واسطے، ابا و اجداد واسطے، میرے سامعین واسطے، مستمعین واسطے، محسنین واسطے، میرے اساتذہ واسطے، میرے اداریاں واسطے اللہ صدقہ جاریہ بنا دے تے ذریعہ نجات بنا دے۔ اللہ اس حقیر جی کوشش نو اپنی بارگاہ قبول فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔